السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم اقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. رمضان المبارک دا آج چوتھا خطبہ جمعہ اور اے مہینہ بڑی تیزی نال اختتام دی طرف رواں دوائیں. اللہ کو دعا ہے کہ اللہ اپنی رحمت دے نال اس مہینے دیاں برکتاں اور رحمتاں نال سانو مالا مال فرما دے اور سانو محروم لوگاں شامل نہ کرے. جڑے قیام، جڑے سیام، جڑیاں تلاوتاں اسی کر رہے ہیں، اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے. آج دے خطبہ جمعہ دا عنوان جو تواڈے سامنے لے کے میں کھڑا ہویا، قیامت دا دن اور نماز. اس مناسبت نال تواڈے گوش گزار چند باتاں کرنا چاہنا. نماز ایک ایسا بنیادی اسلام دا بنیادی رکن ہے کہ جدے تو بغیر بندہ مسلمان ہی نہیں بنتا. اللہ ذوالجلال والاکرام نے اپنے بندیاں دے اوپر دن رات 5 نمازاں فرض کیتیاں نے اور انہاں 5 دا کل قیامت نو اللہ نے حساب لینے. جدیاں نمازاں پوریاں ہوئیاں، جدا نماز دا پرچہ او دے چو بندہ پاس ہو گیا، او دی باقی پرچیاں کا بھی مول پہ جائے گا، باقی اعمال دا بھی مول پہ جائے گا. اور اگر اس نماز دے پیپر چوئی بندہ فیل ہو گیا تے باقی دے معاملات بھی انسان دے کم نہیں ہوں گے. اسے حوالے نال تواڈے گوش گزار چند باتاں کرنا چاہنا. جتوں تک نماز دی فرضیت دا مسئلہ ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے نماز نو فرض کیتا ہے اور اے دی فرضیت نو میرے رب نے قرآن دے اندر بیان فرما دیتا ہے کہ نماز فرض ہے اور ایسا فرض ہے کہ اے دے تو بغیر بندہ مومن تے مسلمان نہیں بن سکتا. جیڑا بے نماز ہے، نماز نہیں پڑھتا، پاویں او کلمہ جنہ مرضی پڑھ دے، او دا ایمان کوئی نہیں، او دا اسلام کوئی نہیں. نماز نو فرض رب نے کیتا ہے، قرآن دے اندر حکم دیتا ہے. چونکہ وقت دی قلت ہے میں تمہید نہیں پہنا چاہتا. آؤ قرآن سنو، آمینہ دے لال علیہ السلام دا فرمان سنو
تو میری دعا ہے اللہ اے جننے لوگ ایتھے موجود نے اور جڑے ایتھے نہیں موجود، اللہ سارے کلمہ پڑھن والوں پکا نمازی بنا دے۔ ایک دعائے کرو کہ نمازی ساری زندگی دا بنا دے، کیونکہ کچھ لوگ صرف رمضان دے مہینے دے نمازی ہوندے نے، رمضان گیا تے نماز بھی گئی۔ کچھ لوگ رمضان چومی صرف پہلے تے آخری 4 دنوں دے نمازی ہوندے نے۔ رمضان چڑھیا تے مسجد دا رخ کیتا، جدوں 2 4 5 دن لنگ گئے تے پھر چھٹی، پھر آخر تے پھر جوش ایمان نے ماریا، پھر مسجد دا رخ کر لیا، عید پڑھی تے پھر چھٹی، پھر اگلے رمضان وچ ویکھاں گے۔ ایہو جے نمازیاں دی نماز دا کوئی فائدہ نہیں ہونا۔ یہ بھی گل انشاءاللہ خطبہ جمعہ میں تواڈے سامنے رکھاں گا دلیل دے نال۔ آؤ سنو، جتوں تک بات نماز دی فرضیت دی ہے، اللہ نے نماز نو فرض کر دیتا ہے۔ قرآن کہندا ہے، یہ سورہ البقرہ دی 43 نمبر آیت ہے، اللہ فرماندے نے وَأَقِيمُوا الصَّلَاةَ، پہلا پارہ ہے رب دے قرآن دا، دور جان دی لوڑ نہیں، جے قرآن دا پہلا پارہ ہی پڑھ لویں تے ایتھے بھی تیرا مسئلہ حل ہو جائے گا۔ رب نے اعلان کر دیتا ہے، فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ۔ اے امر دے سیغے نے، حکم دے رہا ہے رب، آرڈر دے رہا ہے، فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ۔ اے دنیا جہان دے مسلمانوں، کلمہ پڑھن والے ہو تے میرے پیغمبر دا کلمہ پڑھن والے ہو تے میرا نام لین والے ہو، وَأَقِيمُوا الصَّلَاةَ، اور نماز قائم کرو، وَآتُوا الزَّكَاةَ، تے زکات ادا کرو۔ تے نماز قائم کیویں کرنی ہے؟ اے جتھے دل کیتا اوتھے ہی نماز پڑھ لینی ہے؟ فرمایا نہیں، وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ، جتھے سارے مسلمان آ کے نماز پڑھتے ہیں تسی بھی اوتھے آ کے انہاں ساریاں دے نال مل کے نماز پڑھو، رکوع کرو رکوع کرن والیاں دے نال۔ یہ دا معنی ہے وے کہ با جماعت نماز ادا کرو۔ تے جماعت کتھے ہوندی ہے؟ مسجداں دے اندر۔ پر رب نے دسیا ہے وے وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ، اے مسلمانوں مسجداں دے اندر آیا کرو، اے مسجداں چ آ کے با جماعت نماز ادا کریا کرو۔ میرے رب نے نماز پڑھن دا بھی حکم دیتا ہے، اللہ نے با جماعت نماز پڑھن دا بھی حکم دیتا ہے، اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس مسئلے دیاں وضاحتاں فرما دیتیاں نے حدیث دے اندر۔ قرآن دی ہے سنی جے، نال ہی حدیث بھی سماعت فرما دو۔ آج جڑے لوگ آندے ہو میں گھر ہی نماز پڑھ لینا بغیر عذر تو، ہاں عذر ہوئے تے بندہ گھر نماز پڑھے تے اللہ بھی معافی دے چھڑدا ہے، پر بغیر عذر تو جڑا بندہ اے جی میں گھر ہی پڑھ لینا، میں ڈیرے تے ہی پڑھ لینا، میں جی دکان تے نماز پڑھ لینا، سنو میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آپ فرماندے نے میرا جی کردا ہے میں مؤذن نو اذان دیندا آکھاں، اے اذان کوے تے میں اپنی جگہ تے ایک امام جماعت واسطے مقرر کراں، او جماعت کروائے تے میں کچھ ساتھیاں نو جواناں نو نال لے کے جنگل دے اندر چلا جاواں، اوتھوں میں لکڑیاں کٹھیاں کر کے لے کے آواں، لکڑیاں کٹ کے لے کے آواں، پھر میں آگے ویکھاں کیڑا کیڑا بندہ جماعت نال شامل نہیں ہویا، کیڑا با جماعت نماز پڑھن واسطے مسجد وچ نہیں آیا۔ میرا جی کردا میں اودے گھر نو اگ لا کے جلا دیاں جیڑا با جماعت نماز پڑھن نہیں آوندا۔
اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس حد تک جماعت نال نماز پڑھن دا حکم دیتا ہے، فرمایا میرا جی کردا ہے جڑا جماعت نال نماز پڑھن واسطے نہیں آندا میں او دے گھر نو اگ لگا کے ساڑ دیاں۔ اگر عورتاں دا معاملہ نہ ہوندا، کیونکہ عورتاں دے اوپر با جماعت نماز فرض نہیں، نماز انہاں تے بھی فرض ہے پر مسجد جا کے با جماعت پڑھنا فرض نہیں، او گھر دے اندر بھی ادا کر سکدیاں نے۔ معصوم بچیاں تے با جماعت نماز فرض نہیں، ہر مرداں دے اوپر اے جڑے عاقل تے بالغ نے انہاں تے با جماعت نماز فرض ہے۔ میرا جی کردا ہے جڑا جماعت نال نماز پڑھن نہیں ہوندا میں او دے گھر نو اگ لگا کے جلا دیاں۔ رب نے بھی یہ حکم دیتا ہے، فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاکِعِینَ۔ پتہ لگا رب نے حکم دیتا ہے کہ حکم وجوب واسطے ہوندا ہے، اللہ نے نماز نو واجب کر دیتا ہے، رب نے نماز نو فرض کر دیتا ہے۔ ایک اور مقام اللہ دے قرآن دا جڑا دلالت کردا ہے کہ نماز فرض ہو گئی ہے، اللہ فرماندے نے اے پنجواں پارہ اللہ دے قرآن دا سورہ نساء ہے، آواز ہوندی ہے فَإِذَا قَضَيْتُمُ الصَّلَاةَ فَاذْكُرُوا اللَّهَ قِيَامًا وَقُعُودًا وَعَلَى جُنُوبِكُمْ فَإِذَا اطْمَأْنَنْتُمْ فَأَقِيمُوا الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ كَانَتْ عَلَى الْمُؤْمِنِينَ كِتَابًا مَّوْقُوتًا۔ مسئلہ اور بھی بیان کیتا ہے پر میں جڑی اس عنوان دے متعلقہ بات ہے تواڈے سامنے رکھنا۔ فرمایا ان الصلاۃ فاقیموا الصلاۃ فاذا اطمأننتم فاقیموا الصلاۃ۔ اے لوگو جدو امن ہو جائے، سکون ہو جائے، جدو جنگ دا ماحول ختم ہو جائے، جدو دشمن دا ڈر تے خوف نہ رہے تے اودو نماز صحیح طرح قائم کرو جویں اللہ نے حکم دیتا ہے۔ تے نال ہی رب نے کیا ہے فرمایا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ اللہ نے نماز مومنہ دے اوپر وقت مقررہ تے فرض کر دیتی ہے۔ اور دو گلاں ایتھے نوٹ کرنیاں نے تساں، نماز وقت مقررہ تے رب نے فرض کیتی ہے کنہ دے؟ مومنہ تے سارے بولو ہاں جی ماشاءاللہ، کنہ دے؟ اور جیڑا تے مومن ہے وہ تے وقت مقررہ تے نماز پڑھے گا، فجر ٹائم فجر دی نماز ادا کرے گا، ظہر وقت ظہر دی نماز ادا کرے گا، عصر وقت عصر دی نماز ادا کرے گا، مغرب وقت مغرب دی نماز ادا کرے گا، عشاء وقت عشاء دی نماز ادا کرے گا۔ تے جیڑا فجر بھی نہ لبے، ظہر بھی نہ لبے، عصر بھی نظر نہ آوے، مغرب ویلے بھی نظر نہ آوے، عشاء ویلے بھی نظر نہ آوے، دسو مومن ہو سکتا؟ کیونکہ رب نے آگے مومنہ دے اوپر میں نماز فرض کر دیتی ہے وقت مقررہ تے جے وقت مقررہ ہو جائے، فجر دا وقت ہو جائے تے بندہ مسجد وچ نظر نہ آوے، دس قرآن آندا مومنہ تے فرض کیتی ہے وقت مقررہ تے، اگر تو وقت مقررہ تے نظر نہ آوے قرآن تے نو مومن کیویں مننے گا؟ اگر ظہر دے وقت مقررہ تے تو نظر نہ آوے تے نو قرآن کیویں مومن مننے گا؟ اگر تو عصر دے وقت مقررہ تے نظر نہ آوے تینوں کوئی قرآن کیویں مومن مننے گا؟ اگر تو مغرب دے وقت مقررہ تے نظر نہ آوے تینوں قرآن کیویں مومن مننے گا؟ اگر تو عشاء دے وقت مقررہ تے نظر نہ آوے تینوں مومن کیویں قرآن مننے گا؟ اور مومن ہوئی ہے جدو نماز دا وقت ہو جائے سارا کچھ چھڑ کے اللہ دے سامنے پیش ہو جائے۔ اللہ انجدہ سانو مومن بنن دی توفیق عطا فرما۔ آج میں دے مومن اسی بنے بیٹھے ہیں نا کیویں دے بلا
بیٹھے رہ جھٹ لنگیا گھڑی تو ویکھ لیا تے جدوں سمجھیا ہن نماز دا ویلا ختم ہونا ہے فٹافٹ اٹھے کالی جا کے ٹکرا مار لیا. میرے نبی نے فرمایا اے منافق دی نماز ہے. دی نماز ہے حدیث دا میں ذمہ دار حوالہ انشاءاللہ میں بخاواں گا لکھی حدیث بخاواں گا. فرمایا جیڑا بندہ بیٹھا رہندا نماز دا ٹائم ہو گیا نہیں اٹھدا تے جدوں ٹائم اخیر تے پہنچیا ادھروں فجر دا ٹائم سورج طلوع ہوندا پیا اے اٹھ کے جلدی ٹکرا مار دے ادھروں عصر دا ٹائم سورج غروب ہوندا پیا اے فٹافٹ اٹھ کے ٹکرا مار دے کالی نماز ادا پہلا بیٹھا رہندا اپنے کما کاجن لگا رہندا جدوں ٹائم اخیر تے پہنچ دے نماز دا وقت جان لگ دے اے کالی اٹھ کے ٹکرا مار دے. فرمایا اے ٹکرا ہی ماردا جے ذکر کوئی نہیں جے کردا. فرمایا اے منافق دی نماز ہے. میرے نبی نے اے ہو جے نو مومن منیا اور کج کے بولو اے جنوں میرے نبی نے مومن منیا مومن ہوے جدوں نماز دا وقت ہو جائے سارے کم چھڑ کے نماز پڑھن واسطے اللہ دے سامنے پیش ہو جائے. اللہ سانو انج دا مومن بنن دی توفیق عطا فرما دے. ایتھے بھی کی لکھیا رب نے نماز فرض کیتی ہے. نماز بولو کی کیتی ہے فرض کیتی ہے. اگلی گل سماعت فرما لو اے قرآن دی آیتاں سنیا جے اور میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لو. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں فرماتے ہیں مینوں میرے پیغمبر علیہ السلام نے یمن وال گورنر بنا کے بھیجے ہے تے میرے پیغمبر علیہ بخاری مسلم دی روایت ہے یمن مینوں گورنر بنا کے بھیجیا تے آپ فرماتے ہیں اے معاذ کچھ گلاں سمجھ جا. جی اللہ دے نبی. فرمایا انک تاتی قوما من اہل الکتاب تو اہل کتاب دی ایک قوم دے اتے گورنر بن کے جا رہے ہیں. تو جنہ لوگاں جو گورنر بن کے جا رہے ہیں اے اہل کتاب نے اے یہودی تے عیسائی نے. اللہ دے نبی پھر میرے واسطے کی حکم ہے فرمایا فَلْيَكُنْ أَوَّلَ مَا تَدْعُوهُمْ إِلَيْهِ شَهَادَةُ اللَّهِ إِلَهَ إِلَّا اللَّهُ وَأَنَّ مُحَمَّدًا رَسُولُ اللَّهِ. فرمایا سب تو پہلی جڑی تو دعوت انہاں نو جا کے دینی ہے اور دعوت دینی ہے لوگوں گواہی دیو کہ اللہ تو سوا معبود کوئی نہیں. گواہی دیو کہ محمد اللہ دے رسول نے. فرمایا انہاں نو کلمے دی دعوت دینی ہے. جدوں ایک کلمہ پڑھ لیں گے فَإِنْهُمْ أَطَاعُوا لِذَلِكَ اگر اس کلمے سے تیری اطاعت کر لیں گے اے شہادت دا کلمہ پڑھ لیں گے مینوں رب نو وحدہ لا شریک من لیں گے میں محمد نو اللہ دا رسول من لیں گے تے سونیا پھر اگلا حکم کی دینے فرمایا پھر انہاں نو دسنائی فَعَالِمُهُمْ أَنَّ اللَّهَ قَدْ افْتَرَضَ عَلَيْهِمْ 5 صلوات فی کل یوم ولیلۃ. جدوں ایک کلمہ پڑھ لیں گے پھر انہاں نو دسی کہ اللہ نے تواڈے اوتے دن تے رات دے اندر 5 نمازاں فرض کر دتیاں نے. قد افطرض اللہ نے فرض کر دتیاں نے 5 صلوات 5 نمازاں فی کل یوم ولیلہ ہر دن تے رات دے اندر. کنیاں فرض کیتیاں نے حضرت معاذ نو میرے نبی فرما رہے نے تو کلمہ پڑھان تو بعد انہاں نو اے دسنے تواڈے تے 5 نمازاں فرض ہیں. حضرات میں تواڈے کولوں پوچھنا چاہنا اے رب نے فرض 5 کیتیاں نے تے جواب اونے تو دا لینا ہے. آ جڑے 2 پڑھی ہوندے ہو تے سمجھ دیو اسی نمازاں پڑھنے. کئی ایسے نے جڑے 3 پڑھ کے آندے نے اسی نمازی ہیں. کئی ایکو ہی پڑھ کے سمجھتے نے او جی نماز پڑھ لئیے سب. ساڈے کول ہر طبقہ ہوندا ہے تے ہر کیٹیگری دا بندہ ہوندا ہے. پوچھئے نا نماز پڑھ لو جی ماشاءاللہ نماز تے پڑھنی ہے. میں کہا جی کنیاں انہوں اگلے والے سوال دی امید ہی نہیں ہوندی.
بس آدھے نے اتنے ہی گل مک جانی نماز پڑھ جی بالکل پڑھنے جی میں کہا کنیاں پڑھتے ہو پھر ہولی جی کدی ایک پڑھ لینے کدی دو پڑھ لینے تو میں کہ اللہ نے ایک دو ہی فرض کیتیاں نے یہ جی اللہ نے 5 فرض کیتیاں نے میں کہ جواب انہیں ایک دو دا لینا فرض انہیں 5 کیتیاں نے تو سمجھا ایک دو دے تو زکات والا حساب رکھے ہے جی میں زکات جو فراڈی لاندے ہو میں نمازاں بھی فراڈی لان دی کوشش کرتے ہو زکات جو فراڈی لاندے نے نا لوگ لاکھ روپیہ زکات بنی 10,000 دیاں پرچیاں ونڈ کے سمجھیا میں زکات دے چڑی کل سمجھ آئی لاکھ روپیہ زکات جو بنی تے 10,000 دیاں 100 دیاں پرچیاں ونڈ چھڑیاں کو 50-70 بیویاں بیوانوں کو یتیمانوں کو غریبانوں او جی میں زکات میں کوئی نہیں میں زکات دے چھڑی وہ ظالمان 90 کھا گئے انا میں زکات دے چھڑی ہے حضرت ابو بکر نے دے فرمایا سی رضی اللہ تعالیٰ عنہ اگر کسی دی زکات دے اندر کھجور دی وٹی رسی بھی آندی ہے تے او کھجور دی وٹی رسی روک لیندا ہے میں ابو بکر او دے خلاف بھی جنگ دا اعلان کرنا او مسلمان نہیں جیڑا کھجور دی وٹی رسی بھی زکات دی روک لیندا ہے تے تو لکھاں روپیے روک کے تے سمجھنے میں زکات دے چھڑی ہے اور جی میں زکات دے معاملے جو فراڈی لائی آ ایویں نماز وچ بھی فراڈی لان دی کوشش کرنا ایک دو پڑھ لینیا ہے جی میں نمازی ہوں جی نماز پڑھنا کنیاں ایک کدی ایک پڑھ لینا کدی دو پڑھ لینا اور رب نے کنیاں فرض کیتیاں نے قد افترض علیہم 5 صلوات اللہ نے 5 نمازاں فرض کیتیاں نے رب نے حساب بھی 5 دا ہی لینا ہے وہ ایک دو پڑھن والے تیری اوتے بوری پینی نہیں تو پھس جانا دو ترے پڑھن والے تو پھس جانے جدو 5 دا جواب نہ دیتا گیا آجا آجے ویلائی آجے زندگی ہے ہی ساتھ چل دے نہیں پہ پچھلی توبہ کر لے اگو بندے صحیح مانے جو مسلمان بندہ بن جا 5 نمازاں رب نے فرض کی دیاں نے ایک کنے فرمایا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آؤ میں کل لگے ٹورا کیونکہ اگر کوئی گل تے دلیلاں دیا دلیلاں اللہ دی رحمتاں بڑیاں قرآن پڑھیا پیا ہے حدیثاں دے باپاں دے باپ پڑھے پے نے پر وقت اجازت نہیں دیندا اگلی گل سناواں نماز پڑھنی ہے تے نماز دی حفاظت کرنی ہے کی کرنی ہے حفاظت کرنی ہے تے نماز ہی ایمان جے نماز کوئی نہیں تے ایمان کوئی نہیں جیڑی گل ہے نا کہ نماز ہی ایمان ہے قرآن دا دوسرا پارہ ہے اللہ نے قبلہ تبدیل فرما دیتا قبلہ بدل گیا پہلا بیت المقدس ہی دعا کرو اللہ بیت المقدس نو آزاد کروا دے اللہ کوئی عمر فاروق جیسا کوئی صلاح الدین ایوبی جیسا اللہ سانو حکمران دے جیڑا بیت المقدس نو آزاد کروائے اللہ اللہ اے بیت المقدس قبلہ ہے تے میرے نبی دی خواہش ہے بیت اللہ قبلہ بن جائے میرے رب نے ویکھیا اپنے سونے محبوب کی خواہش ہوں تے اللہ فرماتے ہیں قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها سونے محبوب جی تسی بار بار آسمان ول ویندے ہو کہ کدوں میرا رب قبلہ تبدیل کر دے وے سونے میں تہاڈی خواہش نو مد نظر رکھ دیاں میں قبلہ تبدیل کر دیتا ہے اج تو بعد تہاڈا قبلہ بیت المقدس نہیں بلکہ بیت اللہ ہے جدوں قبلہ تبدیل ہو گیا تے صحابہ میرے پیغمبر علیہ السلام کو آ گئے تے آگے ہم نے سونیا ایک سوال ساڈے ذہن دے اندر ہے جڑے ساڈے ساتھی بیت المقدس ول منہ کر کے نمازاں پڑھتے دنیا تو ٹر گئے نے جڑے جام شہادت نوش کر گئے نے بیت المقدس ول منہ کر کے نمازاں پڑھتے سن سونیا انہاں دیاں نمازاں دا کی بنے گا جیڑیاں اساں بیت المقدس منہ کر کے نمازاں پڑھیاں نے اللہ دے نبی انہاں نمازاں دا کی بنے گا تے میرے رب نے جواب اتار دیتا ہے فرمایا ما کان اللہ لیضیع ایمانکم ان اللہ بالناس لرؤوف الرحیم
پیغمبر انہاں نو دس دیو ما کان اللہ لیضیع ایمانکم اللہ تواڈیاں انہاں نمازاں نو بھی ضائع نہیں کرے گا جڑیاں تساں بیت المقدس ول منہ کر کے پڑھیاں نے اللہ انہاں دا بھی مول پائے گا رب او بھی قبول فرما لے گا ہن ایتھے نماز دا مسئلہ دسنا ہے تے لفظ کی استعمال کیتے ما کان اللہ لیضیع ایمانکم اے لفظ سارے بولو لیضیع ایمانکم ہاں نماز واسطے لفظ کی ہوندا ہے صلاۃ قرآن جو آیا نا متعدد مرتبہ صلاۃ دا لفظ نماز واسطے آیا ہے پر ایتھے اللہ فرماندے نے ما کان اللہ لیضیع ایمانکم اللہ نے نماز واسطے لفظ ایمان استعمال کیتا ہے لفظ ایمان استعمال کیتا ہے پھر سنو اللہ نے نماز واسطے لفظ ایمان استعمال کیتا ہے نہیں سمجھ آئی پھر سنو اللہ نے نماز واسطے لفظ ایمان استعمال کیتا ہے اللہ تو نماز واسطے ایمان دا لفظ کیوں استعمال کیتا ہے فرمایا اس لئی کہ نماز ایمان ہے جے نماز کوئی نہیں تے بندہ بے ایمان ہے نماز ایمان ہے جدے رجسٹر وچ کھاتے وچ نماز کوئی نہیں ہوتے کوئی ایمان کوئی نہیں نماز ہے تے ایمان ہے نماز کوئی نہیں تے ایمان کتنی سیدھی گل رب نے سمجھا دیتی ہے پر سانو نہیں سمجھ آئی سانو ہر شے سمجھ آ جاندی ہے بڑیاں بریکی دیاں گلاں بھی سمجھ آ جاندیاں نے دنیا دے کاروبار وچ پر نہیں سمجھ آئی تے اس گل دی سمجھ نہیں آئی کہ نماز ایمان ہے نماز کوئی نہیں تے ایمان ہمارو ہاں دھیان کنے ساڈے وچ ایسے ہیں جڑے اپنے آپ نو بڑا بڑا ایمان دا تھم سمجھدے نے پر نماز انہاں کول بولو بولو مینوں دسو ایمان کوئی نہیں نماز کوئی نہیں ایمان کوئی نہیں قرآن دے کو مقام سن لو کیڑا کوئی اتھے ہی بات ہو گئی ہے اللہ اللہ 18واں پارہ ہے پہلیاں آیتاں نے سورہ المومنون ہے اچھا اے سارے دھیان نال میری گل یاد کر لو مینوں تواڈے نال کوئی ویر نہیں کہ ہورے کسے نو خیال ہوندا ویلا مولوی اور میرے خلاف ہی جمعہ پڑھائی ہوندا ہے کیونکہ جیڑے بندے جو کوئی یہو جی گل ہوندی ہے نا جیڑی بیان ہو رہی ہے وہ سمجھدا ہورے میرے خلاف ہی جمعہ پڑھائی ہوندا ہے ساڈے کو بھائی نے انہاں نے بڑیاں وڈیاں مچھاں رکھیاں تے داڑھی کوئی نہیں سی رکھی پرانی گل ہے تے میں کو 2-3 جمعے اکٹھا ہی مچھاں دا تے داڑھی دا مسئلہ بیان کیتا واندے نے ہن انہاں نوں اللہ نے ہدایت دے چھڑی ہے داڑھی رکھ لئی ہے مچھاں کٹا چھڑیاں نے آندے نے پر ادو مینوں اے خیال ہے لے مولوی مینوں ہی آکھی ہوندی پیا پچھلے جمعے بھی مینوں آکھیا تو اس جمعے پھر مینوں کہہ چھڑیا تو اینوں ہن میں ہی نظر آਉਣਾ اے اللہ دے بندیو اسی قرآن حدیث بیان کرنے ہیں اس واسطے اللہ اے میرے سمیت سارے نو اللہ ٹھیک کر دے اسی اپنی گل پہلے یا اللہ میرے سمیت سارے نمازی بنا دے اے عنوان رکھن دا مقصد تہاڈا دل آزاری کرنا نہیں تانوں پریشان کرنا نہیں صرف اے دسنا ہے او ویکھیا جے کدھرے بھول وچ مارے نہ جایا جے کدھرے بھلیکھے وچ مارے نہ جایا جے نماز تو بغیر گل نہیں جے بننی تہاڈی اے بھلیکھا تہاڈا دور کرنا چاہ رہے نماز تو بغیر گل نہیں بننی میں گل کی سنا لگا 18واں پارہ سورۃ المومنون پہلی آیتاں اللہ فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين
فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم بشهاداتهم قائمون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. لوگو قد افلح المؤمنون، مومن کامیاب ہو گئے، مومن فلاح پا گئے. اللہ مومن کون نے؟ آدھے سارے ہی دعویٰ کی تھی بیٹھے نے اسی مومن. فرمایا سنو مومن ہونے الذین هم فی صلاتہم خاشعون، جڑے نمازاں خشوع خضوع نال ادا کرتے نے. انج دیاں نمازاں نہیں پڑھتے میں یہاں میرا دل مدینے میں، ساڑیاں نمازاں جی جی میں یہاں. یہ مثال دیتی ہے مدینے دل ساڈا کوئی نہیں جاندا. ساڈا دل جاندا ہے دکان تے، فیکٹری دے اندر، کارخانیاں دے اندر، ساری دیہڑی تے ساری رات جو گند بے حیائی اسی موبائلاں تے ویندے رہنے ہاں، نمازاں چ بھی ساڈا دل اوتھے ہی لگا رہندا ہے. پڑھتے نماز ہوندے ہاں تے اکھاں کے ہوئی بے حیائی چل رہی ہوندی ہے جڑی نماز تو پہلا ویندیاں چھڈ کے آئے ہاں. اکھاں کے ہوئی بے حیائی چلدی ہوندی ہے جڑی ساری رات اسی ویندے رہے ہاں. بھائی اکھاں کے ہوئی بے حیائی چلدی ہوندی ہے، دل وچ کوئی خیالات گندے چل رہے ہوندے نے جڑے اسی سوچ دے مسجد وال ہوندے ہاں. فرمایا پر جڑے مومن نے وہ کی کرتے ہیں؟ الذین هم فی صلاتہم خاشعون، اور نمازاں خشوع خضوع نال ادا کرتے ہیں. اور انہاں دی نشانی کی ہے؟ فرمایا والذین هم عن اللغو معرضون، مومن ہونے جڑے لغویات تو اعراض کرتے ہیں، بےہودگی تو منہ موڑ لیندے نے. والذین هم لفروجہم والذین هم للزکاۃ فاعلون، مومن ہونے جڑے زکاتاں ادا کرتے ہیں. والذین هم لفروجہم حافظون، مومنوں نے جڑے اپنی شرمگاہاں دی حفاظت کرتے ہیں، زنا تے بدکاریاں نہیں کرتے. والذین هم لاماناتہم وعہدہم راعون، اور مومنوں نے جڑے امانتاں دی پاسداری کرتے ہیں، امانتاں دے اندر خیانتاں نہیں کرتے. مومنوں نے جڑے وعدیاں دی پاسداری کرتے ہیں، وعدیاں دی خلاف ورزی نہیں کرتے. والذین هم علی صلواتہم یحافظون، اور مومنوں نے جڑے نمازاں دی حفاظت کرتے ہیں، پھر سنیا جے نمازاں دی حفاظت کرتے ہیں. ایک باری پھر سنیا جے مومنوں نے جڑے نمازاں دی حفاظت کرتے ہیں. اللہ حفاظت کا مطلب کی ہے؟ فرمایا فجر بھی پڑھتے ہیں، ظہر بھی پڑھتے ہیں، عصر بھی پڑھتے ہیں، مغرب بھی پڑھتے ہیں، عشاء بھی پڑھتے ہیں، رمضان بھی پڑھتے ہیں، 12 مہینے بھی پڑھتے ہیں، سارا سال بھی پڑھتے ہیں، ساری زندگی بھی پڑھتے ہیں، بچپنے چ بھی پڑھتے ہیں، جوانی چ بھی پڑھتے ہیں، بڑھاپے چ بھی پڑھتے ہیں. اور جنہوں دا رب نے شعور دیتے ادوں تو لے کے مرن تک نماز پڑھتے ہیں، اور نماز کی حفاظت کرتے ہیں. یا اللہ انہاں دا پھر مول کی پایا ہی؟ فرمایا اولئک هم الوارثون، اے جڑے مستقل نمازی نے، مستقل نمازی. پھر سنیا جڑے مستقل نمازی، کدی پڑھ لئی کدی چھڑ دیتی. ایک ہوندا لیٹ ہو گیا، چلو جی پانچ نس کے پڑھ لئیے، تاخیر ہو گئی ہے کہ چلو پڑھ لئیے، اگلی دن لا کے چلو جی پڑھ لئیے. لیٹ ہو گیا، کدھرے گیا سا، سو گیا، جاگ نہیں ہے، چلو اگلی دن لا کے پڑھ لئیے. وہ ایک دے کام چل جائے گا. ایک وے جڑی گئی پڑھی ہوئی نہ، اے نہیں نمازاں دی حفاظت.
جیڑی نماز تو چھڑ دیتی ہے نمازاں دی حفاظت نہیں. تے فرمایا جڑے نمازاں دی حفاظت کردے نے اوہی مومن نے. اوہی بولو سارے بولو یا اللہ انہاں سارے نو میرے سمیت مومن بنا دے. جڑے نمازاں دی حفاظت کردے نے وہی مومن نے. تے انہاں مومناں دا کوئی مول بھی پایا ہی. فرمایا اللہ میرے نالوں بعد مول کنے پانا ہے. اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. میں انہاں مومناں نو اپنی جنت الفردوس دا وارث بنا دیواں گا. جنت وچوں سب تو اعلی جنت الفردوس دا رب دا میں وارث بنا دیا. حضرات ایک اور مقام دے اللہ نے فرمایا حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی. دوسرا پارہ سورہ البقرہ. حافظوا وہ انہاں کو ترجمہ ہوندا جے نا حافظوا. حافظ کنوں آندے نے؟ حافظ حفظ کرنے والا. حافظ حفظ کرنے والا ایندی گل نہیں. یاد کرنے والا حفاظت کرنے والا قرآن کو اپنے سینے میں محفوظ کرنے والا. یہ جو یہ لفظ ہے نا امر دا سیغہ ہے. حافظوا اور حفاظت کرو علی الصلوات ساریاں نمازاں دی. فجر زور اثر مغرب عشاء ساریاں نمازاں دی کی کرو حفاظت کرو. والصلاۃ الوسطی تے بالخصوص درمیانی نماز اثر دی نماز دی حفاظت کرو. وقوموا للہ قانتین. رب بار بار نماز دی حفاظت کا حکم دے رہے ہیں. میں دسنا ہے جانا کبھی کدار نماز پڑھن نال تو نمازی نہیں بننا. رب دے ہاں تو نمازی ادو ہی لکھیا جائے گا جدو مستقل مزاجی نال پابندی نال نماز پڑھنے والا نمازی بن جائے گا. حفاظت کرنے والا نمازی. کرو گے حفاظت؟ رب نال وعدہ کر لو یا اللہ پیچھے جڑیاں کمیاں رہ گئیاں معاف کر دے. آؤندے ویلے ہون تو نماز نہیں چھڈاں گے. اور رمضان ٹر چلے ہے پر نماز چلتی رہنی ہے. نماز نہیں جانی. عید آ کے ٹر جانی ہے پر نماز چلتی رہنی. اللہ سب نمازی بنا دے. اور نمازی بننا کم ہے تھوڑا اوکھا پر اللہ دی قسم مول بڑا پیندا ہے. کنا کو مول پیندا ہے؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے. مسند احمد جامع ترمذی دی روایت ہے سند دی بالکل صحیح ہے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے سلو خمسکم وصوموا شهر. اچھا یہ سارے مسئلے بندیاں تے بیبییاں واسطے اکٹھے نے. سمجھ آ رہی جی؟ میں تے تسی سمجھو اس لیے بولے ساڈوں وی حکم ہے نماز پڑھن دا اور بیبییاں نو بھی بالکل برابر حکم ہے نال نماز پڑھن دا. اے سارے مسئلے بیبییاں واسطے بھی جے. میں تے آکھو اور بیبییاں دی خیر صلی اللہ او بیچاریاں نو کام بڑے ہوندے بھانڈے انہاں بڑے دھونے نے اس واسطے نام ہی پڑھن تے خیر صلی اللہ. او تو بھانڈیاں نو مار گولی رب نے نماز دا کچھ نہیں. اے بھانڈے دھون نال نماز نہیں معاف ہونی. کپڑے دھون نال نماز معاف نہیں ہونی. ہاں رخصتاں دتیاں نے اللہ نے. رخصتاں دتیاں نے. مہینے تے 6-7 دن آندے نے جدو بی بی نے نماز نہیں پڑھنی ہوندی اللہ آندا نہ پڑھ ایدی قضا بھی نہ دے میں تینوں پوچھنا ہی نہیں. صرف ہونیاں کو نمازاں دا جیڑی چھٹی دیتی ہے کیڑیاں مہینے دیاں 6-7 دن جڑے مخصوص ایام دے وہ دی نماز نہیں پڑھنی میں تینوں سوال بھی نہیں کرنا قضا بھی نہیں دینی میں تینوں مشکل وچ نہیں پانا. آسانیاں نے. اسی طرح اور پھر بی بی نے بچہ جمعیا ہے ہونے انہیں کچھ دن بستر تے رہنے ناپاکی دی حالت ہے. فرمایا نماز نہیں پڑھنی. یا اللہ بعد جو قضا دینی پے گی. فرمایا نہیں قضا بھی نہیں دینی. قضا بھی جا تینوں معاف کیتی ہیں پر جدو تو پاک ہوے صحیح حالت ہے ہوے پھر نماز چھڈنی. اللہ دے نبی بال بڑا تنگ کرتے نے. بال نکے نکے بال نے بڑا تنگ کرتے نے.
نماز نہیں پڑھن دے. میرے نبی نے مسجد نبوی دے اندر اپنی نواسی نو کچھڑ چک کے نماز صحابہ نو پڑھائی تاکہ لوگاں نو پتہ لگ جائے اگر بچہ نماز نہ پڑھن دے وے ماں چک کے پڑھ سکدی ہے. کچھڑ چک کے نماز ماں پڑھ سکتی. اللہ قبول کر لے گا. چھڑنی نہیں، بہانے نہیں بنانے. فرمایا سلو خمسکم، 5 نمازاں ادا کرو. وصوموا شہرکم، رمضان دے مہینے دے روزے رکھو. وَأَدُّوا زَكَاةَ أَمْوَالِكُمْ، اپنے مالاں دی زکات ادا کرو. وَأَطِيعُوا أُولَا أَمْرِكُمْ، تے اپنے چنگے نیک حکمران جڑے کتاب و سنت دا حکم دے انہاں دی اطاعت کرو. اے کنے کماں دا حکم دیتا ہے؟ دنیا جے ذرا کنے آ جے 5 نمازاں ادا کرو. فرمایا رمضان دے مہینے دے روزے رکھو، اپنے مالاں دی زکات ادا کرو تے اپنے چنگے کتاب و سنت مطابق حکم دینے والے حکمرانہ دی اطاعت کرو. فرمایا یہ 4 کم تسی کر لو تدخلوا جنت ربکم، اپنے رب دی جنت میں داخل ہو جاؤ گے. کی کرنا ہے؟ نمازاں کنیاں پڑھنیاں نے؟ حدیث لفظ نے خمسکم، 5 نمازاں. زکات دینی ہے، رمضان دے مہینے دے روزے رکھنے نے، اپنے حکمرانہ دی اطاعت کرنی ہے. تدخلوا جنت ربکم، اے اپنے رب دی جنت دے اندر داخل ہو جاؤ گے. ایک اور روایت سن لو، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں، صحیح مسلم دی روایت ہے، آپ فرماتے ہیں الصلوات الخمس والجمعۃ الی الجمعہ ورمضان الی رمضان مکفرات لما بینہن اذا اجتنبت الکبائر. فرمایا جدوں تک بندہ کبیرہ گناہاں تو بچدا رہندا ہے میرا اللہ 5 نمازاں نو کفارہ بنا دیندا ہے. سونیا کی مطلب کیویں گل سمجھی ہے؟ فرمایا زور تو اثر تک جڑا وقت ہے اے دے درمیان بندے کولو جڑے صغیرہ گناہ ہوندے نے جدوں ظہر دی نماز آ کے ادا کردا ہے اللہ او صغیرہ گناہ معاف فرما دیندا ہے. پھر ظہر تو اثر دے درمیان جڑے صغیرہ گناہ ہوندے نے اثر دی نماز آ کے ادا کردا ہے رب او صغیرہ گناہ معاف فرما دیندا ہے. پھر اثر تو مغرب دے درمیان جڑے صغیرہ گناہ ہوندے نے مغرب آ کے ادا کردا ہے اللہ او صغیرہ گناہ معاف فرما دیندا ہے. مغرب تو عشاء تک جڑے درمیان صغیرہ گناہ ہوندے نے جدوں عشاء کے ادا کردا ہے اللہ او صغیرہ گناہ معاف فرما دیندا ہے. فرمایا عشاء پڑھ کے راتی جا کے سو جاندا ہے فضول کماں دے اندر مبتلا نہیں ہوندا تے سویرے فجر اٹھ کے با جماعت پڑھ لیندا ہے ساری رات ستا رہندا ہے. میرا رب ساری رات دے قیام دا ثواب لکھ دیندے نے. ویکھیا کتنا مول پی رہا نمازاں دا. تے جڑا نہیں پڑھدا گیا اللہ سانو 5 ویلے دا نمازی بنا چھڑے. اے نمازاں پہلی نماز تو دوسری نماز تک دے گناہاں دا کفارہ بن جاندا. اے مول پا رہا رب نمازاں دا. ایا گل اگے چلائیے. اللہ اللہ میرے پیغمبر نے ایک اور مثال دیتی ہے. سونے نے گلاں بڑیاں سمجھا دیتیاں نے. میرے پیغمبر فرماتے ہیں ارائیتم لو، اے بخاری مسلم کی روایت ہے، لو ان نہرن بباب احدکم یغتسل فیہ کل یوم 5 هل یبقى من درنہ شیء. فرمایا اگر تواڈے دروازے کو نہر لگدی ہوے تے 5 ویلے اس نہر وچ بندہ غسل کرے کیا او دے جسم دے کو میل کو چیل رہ جائے گی؟ صحابہ نے آکھیا سونیا جنہیں 5 ٹائم گھر دے بوئے کے نہر وچ غسل کرنا ہے ولا او دے پنڈے دے محل کیویں رہنی ہے؟ تے میرے پیغمبر فرماندے نے فذالک مثل الصلوات الخمس، اے ہوئی مثال دے 5 نمازاں دی یمحو اللہ بہن الخطایا. جدوں بندہ 5 نمازاں پڑھدا ہے اللہ انہاں نمازاں دی وجہ تو خطاواں صغیرہ گناہ نال نال ہی مٹائی ہوندا ہے، نال نال ہی معافیاں ملدیاں جاندیاں. اللہ سانو سارے نو 5 ویلے دا نمازی بنا. اوے اے تے اجر دی گل ہے نا.
سواب دی گل ہے. آ تصویر دا دوجا رخ بھی ویکھ لے تاکہ گل پوری سمجھ آنی چاہیے. جیڑا بندہ نماز نہیں پڑھتا، جیڑا بندہ نماز نہیں پڑھتا، وہ بھی سن لو نا وہ دا انجام کیے. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، روایت صحیح مسلم تے بخاری دے اندر ہے، فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ. وقت دی قلت ہے، سنتے جایا جے اکھاں کھول کے کان کھول کے. بین العبد و بین الکفر ترک الصلاۃ. اور مسلمان بندے تے کافر دے درمیان فرق کر دیے تے نماز کر دیے. نماز ہے تے بندہ مسلمان ہے، نماز کوئی نہیں تے بندہ مسلمان نہیں ہے. بلکہ اس حدیث دے مطابق وہ بندہ کفر وچ چلا جاندا ہے. ایک اور مسلم دی روایت سن لو، میرے تے تواڈے پیغمبر علیہ السلام فرماندے نے، بین الرجل والشرک والکفر ترک الصلاۃ. اور مسلمان بندے تے شرک و کفر وچ اگر فرق کر دیے تے نماز کر دیے. اور کارخانیاں تے بیٹھ کے نمازاں چھڈن والے ہو، دکاناں تے بیٹھ کے نمازاں چھڈن والے ہو، گھراں وچ بیٹھ کے نمازاں چھڈن والے ہو، اے تواڈا عذر کل قیامت نو نہیں چلنا کہ میرے کول گاہک بڑے آئے سن، رش بڑا پیا سی، میری مشین پہ چلتی سی، مینوں کم بڑا آیا سی، میں بڑا مصروف سا. اللہ دی قسم اٹھا کے کہنا اے بہانے نہیں اچلنے، اے عذر نہیں اچلنے. رب کہندا اے ایتھے ہی تے میں تیرا امتحان لینے، تینوں لکھاں روپیہ آ رہا ہے، میں ویکھنا چاہنا وا تو لکھاں ٹھکرا کے میری دعوت قبول کرنے کے نہیں کرتا. میں دعوت دے رہا ہوں حی علی الصلاۃ. یہ اذان اللہ دی دعوت ہے نا، حی علی الصلاۃ حی علی الفلاح. اللہ اس دعوت تو بعد تو کی چاہنا ہے؟ فرمایا میں چاہنا شٹر سٹ دے، مشیناں بند کر دے، کارخانیاں دے بوئے ڈھو دے تے مسیدی جا کے نماز پڑھ. اوتھے جا کے اللہ اکبر. پیسہ وڈا نہیں عرشاں والیا، تو سب تو وڈا. اے گل دھیان نال سنیا جی. اللہ میں پیسہ ٹھکرایا، دولت ٹھکرایا، کاروبار ٹھکرایا، اور یہ عقیدہ لے کے آیا پیسہ وڈا نہیں سب تو وڈا تو ہے. دیکھ میں سارا کچھ چھڑ کے تیرے واسطے آ گیا. آ چاہتا ہی رب، اور ویکھ تو اللہ کی چاہت پوری کر رہے ہیں. اے میرے رب دی چاہت کہ جدو میری دعوت آ جائے پھر سارے انو چھڑ دے. میں حدیث اگے کئی بار سنائیے، آسی بڑا عشق رسول دا دعویٰ کرتے پھر نہ بڑے عاشق، آسی بڑے محب مصطفیٰ. میرے پیغمبر علیہ السلام دی حالت ہے وے اما جی عائشہ بیان کر دیا نے، نبی پاک گھر وچ ساڈے نال گلاں باتاں کر رہے ہوندے، ہس رہے ہوندے، مسکرا رہے ہوندے، آپ اپنی بیویاں نال گفتگو وچ مشغول ہوندے. اینی دیر نو مسجد جو آواز آندی اللہ اکبر اللہ اکبر. اما جی فرماندیاں نے اس آواز دے آندی دیر نبی پاک انج ہو جاندے جویں ساڈا تے آپ دا رشتہ ہی کوئی نہیں. فوراً ساریاں گلاں باتاں چھڑ کے نماز دی تیاری شروع ہو جاندی. اجے نبی دا کلمہ پڑھے آئی تے پھر نبی دا طریقہ بھی اپنا، پھر نبی والا عمل بھی بنا. بتائی اللہ دے نبی نے فرمایا ہے العہد الذی بیننا و بینہم، فرمایا جیڑا منافقاں دے درمیان تے ساڈے درمیان فرق ہے نا سونیا، وہ کادا فرق ہے؟ فرمایا الصلاۃ، وہ نماز دا فرق ہے. فمن ترکھا فقد کفر، جن نے نماز چھڈی انہیں کفر کیتا، جن نے نماز چھڈی انہیں کفر کیتا. میں تے کئی بار گل سمجھائیے، کئی اس گل دا سہارا لیندے نے، او نہیں جی میں فلانے مولانا صاحب نے سنیا سی انہاں کہا سی اے دے تو مراد بڑا کفر نہیں چھوٹا کفر مراد ہے. کیڑا کفر مراد ہے؟ میں کہا چل تیری مان لینے ہیں، چھوٹا کفر ہی مراد. فجر نے بھی چھوٹا کفر،
زور لے چھوٹا کفر، اثر لے چھوٹا کفر، مغرب لے چھوٹا کفر، عشاء لے دیہڑی کنے کفر ہو گئے تے نکے نکے رل کے بڑا ہو گیا کہ نہیں ہو گیا؟ اگے ٹر ہفتے چ کنے بار کفر ہو گیا؟ 7-5 حالے بھی چھوٹا ہی رہ گیا۔ مہینے چ کنی بار ہو گیا؟ 5 صفر تے 5 ترایا 15 150 باری کفر ہو گیا، حالے بھی چھوٹا ہی رہ گیا۔ تے سال دا حساب لا، ہاں حالے بھی چھوٹا ہی رہ گیا۔ اور بدبختہ بے نمازی مر گئے، ساری زندگی پڑھی نہیں ہو، حالے بھی چھوٹا ہی ہے۔ کیڑیاں تو سہولتاں لبدا پھرنا، یہو جہا مسلمان رب نے واقعہ سی بنیا جے۔ نماز تو بغیر گزارا کوئی نہیں۔ میرے نبی نے فرمایا نہیں بچہ 7 سال دا ہو جائے تواڈے تے لاڑ ہی نہیں نہ مکدے، تے نبی پاک نے فرمایا 7 سالاں دے بال نو نماز پڑھاؤ، نماز دا حکم دیو، تے 10 سالاں دا ہو کے نہ پڑھے تے پھانڈ کے پڑھاؤ، مار کے پڑھاؤ، انہوں پتہ لگے کہ نماز کتنی ضروری ہے۔ ایتھے تے ماشاءاللہ 20 سالاں دے لاڈو مارکا مان دیے اے رہن دے بچارے پڑھ لگا نماز، ساری میں نماز ہی پڑھنی ہے، حالے ہویا کہ ڈاگوے۔ اے ماں پہ بیڑا ڈوب دے جے جڑے 30 سالاں دے نو بھی آندے نے او بیاہ کر چھوڑدا، نہیں حالے تے منڈا پیراں تے نہیں کھلوتا، اون 30 سالاں دا ہو گیا پر حالے پیراں تے نہیں۔ اچھا پیراں تے کدوں کھلونا؟ کو 50-55 سال دا ہو کے کھلوے گا، اونی دیر نو گوڑے منہ تے مار دے گا، کم مکا جان چھٹی۔ اور جڑے منڈیاں دے کڑیاں دے ٹائم نال ویاہ نہیں کر دے، یاد رکھو تسی مجرمو، اپنی اولاداں دا وقت نال شادی نہ کرنے والے ماں باپ مجرم نے۔ ہاں کوئی شرعی ادھر تے بکری گل دے، بغیر ادھر تو رشتے نہیں لب دے، برادری نہیں لب دی، ساڈے ہم پلہ نہیں لب دے، جہو جے اسی چوڑے آئے ہو جے چوڑے نہیں لب دے۔ میرے نبی نے فرمایا دین ویکھو، کی ویکھو؟ اچھی بولو، دین لبدا ہوئے تے نکاح کر چھڑو، نہیں تے فتنے چ پہ جاؤ گے۔ میرے نبی نے فرمایا دین لبدا ہوئے تے کر چھڑو نکاح، نہیں تے فتنے چ پہ جاؤ گے۔ تے فتنے دا پتہ جنا کیویں دا ہے؟ اور فتنے دا تانوں چنگی طرح چانن ہو گیا نا۔ اج کل پڑھتے نہیں رہندے، اج بھی نسی تے کل بھی نسی تے فلانے دا نس گئی تے فلانے دا نس گئی، ہائی کورٹ جا کے نکاح کر دیا پئی تے فلانی تھا جا کے نکاح کر دیا تے فلانی تھا جا کے میں نکاح کر دیا۔ فتنے چ پہ جاؤ گے، جیسے ہی بچہ بالغ ہوے نکاح کر دیو، نکاح کر دیو۔ تیرا منڈا جوان ہی نہیں ہوندا 50 سالاں دا، نہ نماز نہ روزہ، ایڈے لاڑ تو میں اللہ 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 سانو نمازی بنا دے۔ گل دوجے پاسے تو گئی، گل ہے نمازی اللہ سانو بنا دے۔ قیامت والے دن آ ویکھو ذرا، میں گل یہی کرنی سی کہ قیامت نو نماز دا کی مول پینا ہے۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان اول ما يحاسب به العبد يوم القيامه الصلاة فإن صلحت فقد أفلح وأنجح وإن فسدت فقد خاب وخسر۔ یہ روایت لمبی ہے، میں صرف مختصر تواڈے سامنے رکھی ہے۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں، جامع ترمذی ابو داؤد نسائی دی روایت ہے، فرمایا قیامت والے دن سب تو پہلا حساب لینا ہے رب نے عبادات دے اندر تے نماز دا لینا ہے۔ اور نماز دے متعلق اگلی گل کیڑی ہے؟ فرمایا فَإِن صَلُحَتْ فَقَدْ أَفْلَحَ وَأَنجَحَ۔ ایتھے ایک اور بھی گل
گل یاد کر لو اوے جنہ دیاں اولاداں نماز نہیں پڑھدیاں تے ماں پیو نماز دا آندے بھی نہیں انہاں نو فورس بھی نہیں کردے انہاں نال نماز دا دھکا بھی نہیں دھکا کرنا چاہیے دھکا بھی نہیں کردے انہاں نو فورس بھی نہیں کردے انہاں نو نماز دا آندے بھی نہیں بلکہ آندے نے سمجھ چنگا ہے بڑا پتر کماؤ کما کے لے آ رہا ہے روپیے کٹھے کرو اوے اے ماں پیو بھی کل قیامت نو کٹہرے وچ کھلوتے ہون گے رب پوچھے گا آ تیرا پتر سی تیری دھی سی نماز نہیں سی پڑھتا تیری زبان کیوں گنگ ہوئی سی تو اینو آکھیا کیوں نہیں آندا کیوں نہیں سے ایک بار نہیں آکھنا آندے آ رہے نے تے میں کہنا ابا جی ہوئے ماشاءاللہ ذرا تو سمجھداری کیا چھڑنے ہیں تے پتر نو آکھو پترا بے نماز پتر دی کمائی مینوں نہیں ہو چاہی دی بے نماز پتر دی کمائی بولو نہیں آکھنا ابے نے نہیں آکھنا لکھاں روپیہ آ رہے کیویں آکھے دیہڑی لکھاں دی لگ رہی ہے پا کیویں آکھے تے قیامت نو پھر تیار ہو جانا اللہ نے پوچھنا ہی تیرا منڈا نمازاں نہیں سی پڑھدا دکان تے بیٹھ رہندا سی کارخانے بیٹھ رہندا سی تو انہوں آکھیا ہی نہیں تو انہوں نماز پڑھائی ہوئی نہیں اللہ سانو اس پاسے بھی تیار کرنے دی توفیق عطا فرمائے صرف روپیے کٹھے کرنے والے پاسے نہیں فرمایا پہلا حساب نماز دا ہونا فَإِنْ صَلُحَتْ اگر نماز دا پیپر درست ہویا قد افلح وانجح بندہ کامیاب ہو گیا نجات پا گیا تے جے پہلے پیپر وچوں وین فاسدت پہلا پیپر نماز دے خراب ہو گیا فقد خواب و خاسرہ ادا ترجمہ میں کرنا اگلیاں پیپراں نوں کسے تھلنا ہی کوئی نہیں پہلے پیپر چوں فیل تے اگلے پیپر کسے ویکھنا ہی کوئی نہیں لے جاؤ اینوں کتھے جہنم وچ کیوں سورہ مدثر ما سلککم فی سقر اور تانوں اج جہنم وچ کیڑی شے لے آئی ہے تے قالو لم نک من المصلین آکھن گے ساڈا سب تو پہلا جرم ہے وے اسی نمازاں نہیں سا پڑھدے اسی نمازاں نہیں سا پڑھدے اس واسطے جہنم وچ آئے سورہ مدثر 29 پارہ قرآن پڑھو قرآن سنو قرآن سمجھو اور میرے پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت کا دن ہوئے گا میں حوض کوثر تے کھلوتا ہوں گا پینا جی حوض کوثر دا پانی ہائے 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 یا اللہ ہونٹ بڑے خشک نے الگ بڑا خشک ہے اپنے محبوب نبی دے ہتھوں جام کوثر نصیب فرما دے یہ پیاساں اسے پانی نال بجھنیاں نے دنیا دے پانی نہیں ساڈیاں پیاساں بجھا سکدے اے جڑیاں تریواں سانو لگیاں نے نا اے سونے دے ہتھوں جام کوثر پی کے بجھنیاں نے انشاءاللہ کہو انشاءاللہ اساں اوتھے جانا ہے نبی دے ہتھوں جام کوثر پینا سونیا اینی خلقت ہونی ہے تے تسی کیویں پہچانو کہ میرے امتی نے انہاں میں پانی پلانا ہے فرمایا غرم محجلین من آثار الوضوء انہاں دے پنج کریان چمک دے ہون گے سویا کیڑے پنج کریان فرمایا وضو دے اعضاء انہاں دے چمک دے ہون گے انہاں دے ہاتھ بازو چمک دے ہون گے انہاں دے پیر چمک دے ہون گے انہاں دا چہرہ چمکدا ہوئے گا انہاں دیاں چمکاں ویکھ کے میں پہچان لواں گا اے میرے امتی آ رہے نے آندے جان گے میں پر کے پیالے پانی دے پلاندا جاواں گا تے جڑا ایک واری پی لوے گا فرمایا شہد نالوں میٹھا پانی برف نالوں ٹھنڈا پانی دودھ نالوں چٹا پانی جڑا ایک واری پی لوے گا فرمایا اونوں پھر جنت وچ جان تک دوبارہ پیاس نہیں لگے گی تے میرے نبی فرماندے نے میں چمکاں وضو دیاں ویکھ کے پہچاندا جاواں گا ہن میں تواڈے کول پوچھنا چاہنا اوے وضو نہیں کرنا جنہیں نماز جنہیں نماز نہیں پڑھنی انہیں وضو کوئی نہیں کرنا جنہیں وضو کوئی نہیں کرنا انہیں چمکاں کوئی نہیں ہونیاں جنہیں چمکاں کوئی نہیں ہونیاں انہوں میرے نبی نے پہچاننا ہی نہیں جنہوں میرے نبی نے پہچاننا ہی نہیں انہیں حوض کوثر دا پانی تے جنہیں حوض کوثر دا پانی نہیں پینا انہیں جنت دے جانا ہی
کوئی نہیں جانا. وہ سمجھ آئیے کتنی اہم ترین عبادت ہے نماز. وہ نماز نے قیامت نو تیری پہچان کرانی ہے کہ آ محمدی آ گیا ہے. کون آ گیا؟ محمدی. محمد رسول اللہ نو منن والے نو کی آندے نے؟ محمدی. یہ قیامت نو نماز نے تیری پہچان کروانی ہے. نماز نے. اللہ سانو یہ پہچان پکی کرن دی توفیق عطا فرما. حضرات کل ساری مقام آخر تے ایک حدیث سنا کے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے. حضرت عبداللہ بن عمر بن عاص راوی نے آپ فرماندے نے من حافظ علیہا. نماز کی گل ہو رہی ہے. من حافظ علیہا کانت لہو نورا و برہانا و نجاتا یوم القیامہ ومن لم یحافظ علیہا لم تکن لہو نورا ولا برہانا ولا نجاتا وکان یوم القیامت مع قارون و فرعون و حامان و ابی بن خلف. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اے جڑے نمازاں پڑھدے نے نمازاں دی حفاظت کردے نے. من حافظ اوتھے گل آ گئی ہے. جڑے نمازاں دی حفاظت کردے نے کی معنی؟ ساری زندگی نماز پڑھدے نے 5 ویلے نماز پڑھدے نے. فرمایا کانت لہو نورا و برہانا و نجاتا یوم القیامہ. قیامت دا دن ہوئے گا اے نماز دے واسطے نور بن کے آ جائے گی, روشنی بن کے آ جائے گی, اے دے حق وچ دلیل بن کے آ جائے گی, اے دے واسطے نجات دا ذریعہ بن کے آ جائے گی. تے فرمایا ومن لم یحافظ علیہا جن نے نمازاں دی حفاظت نہ کیتی لم تکن لہو نورا ولا برہانا ولا نجاتا. نہ او دے واسطے قیامت نو کوئی نور ہوئے گا, نہ ہی او دے حق وچ کوئی دلیل ہوئے گی, نہ ہی انہوں کوئی شے نجات دلائے گی, بلکہ ہوئے گا کی فرمایا وکان یوم القیامت مع قارون و فرعون و حامان و ابی بن خلف. فرمایا اے بے نماز بندہ قیامت والے دن جہنم میں جائے گا. ربا جہنم میں کلا ہی جائے گا. فرمایا نہیں کلا نہیں جائے گا. اللہ کیویں جائے گا؟ فرمایا مع قارون, قارون دے نال جائے گا. و فرعون, فرعون دے نال جائے گا. و حامان, حامان دے نال جائے گا. و ابی بن خلف, ابی بن خلف دے نال جائے. اے 4 وڈے وڈے کافراں دے نال ہے میرے نبی نے. کافراں دے. فرعون, فرعون جان دے ہو؟ اور جان دے ہو بھائیے فرعون جان دے ہو جنہیں آکیا سی میں رب ہاں. میں کی ہاں؟ اور مینوں پوچھو میں رب ہاں. فرمایا بے نماز نو فرعون نہ نساں جہنم وچ کرنا. قارون ہو جنوں اپنی دولت تے بڑا مان سی, رب نو نہیں سی مندا. اللہ نے زمین وچ دن سا دتا قیامت تک دنستا رہے گا. فرمایا اس قارون نال اسی نو جہنم وچ بے نماز نو سٹاں گے. حامان جڑا اے دا جناب فرعون دا وزیر سی, اے فرعون دا حامان نو اور بنا بڑا سارا محل میں اوتے چڑھ کے ویکھاں موسیٰ دا رب کتھے کو بیٹھا ہے. اس حامان دے نال فرمایا سی اس بے نماز نو جہنم میں سٹاں گے. ابی بن خلف بے ایمان کافر دے نال اس بے نماز نو جہنم میں سٹاں گے. کیوں جی؟ ایک تے جہنم جانا تے دوجا ساتھ ویکھو کہ ہو جائے. فرعون دا ساتھ, حامان دا ساتھ, قارون دا ساتھ, انہاں دا ساتھ چاہیے. ابی بن خلف دا ساتھ چاہیے. کدا ساتھ چاہیے نہیں جے پتا. اور قیامت نو کدا ساتھ چاہیے جے؟ نبی پاک دا. سارے نو چاہیے کہ صرف کلے چیمے نو ہی چاہیے؟ آواز چیمے دی آ رہی ہے نا, باقی چپ کر کے بیٹھ رہے. اللہ سانو سارے نو اپنے نبی دے نال جنت دا داخلہ عطا فرما. تے نبی دے نال والا کنا جانا ہے؟ مومنہ نے. تے مومن کون ہون گے؟ نمازی. جڑا بے نمازی اور مومن, اللہ مینوں تانوں نمازی بنا دے. اللہ صحیح معنی مومن بنا دے. سبحان ربک رب العزت.
الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. آئے کچھ دعاواں دیاں درخواستاں نے، ایک دو سوال نے. صغیرہ اور کبیرہ گناہ میں کیا فرق ہے؟ صغیرہ گناہ تے کبیرہ گناہ جو فرق ہے وہ جنہ گناہاں تے اللہ نے سزاواں قرآن وچ بیان کر دتیاں نے تے رسول اللہ نے حدیث وچ بیان کر دتیاں نے کہ ایس گناہ دی ایس سزا ہے، او کبیرہ گناہ نے. تے جنہ دیاں سزاواں نہیں بیان ہوئیاں او صغیرہ گناہ نے. او اللہ بغیر توبہ تو معاف کر دے گا، لیکن کبیرہ بغیر توبہ تو معاف نہیں ہونا. غیر محرم مرد عورت پر اچانک نظر پڑ جائے تو کیسا معافی ہے، اچانک نظر پہ جائے. اور اگر بار بار جان بوجھ کے دیکھے تو پھر چھتر پہن گے، پھر گناہ ہے، پھر جرم ہے. بار بار ویکھنا، جان بوجھ کے ویکھنا جرم ہے. اچھا جی، اور اے سوال کسے کیتا ہے؟ تو انہاں کہا جی جمعے جو سپیشل تاں سوال کیتا ہے کہ سارے لوگوں کو پتہ لگ جائے. چنگی گل ہے جی. جو خواتین اعتکاف کرتی ہیں اور اسی دوران مخصوص ایام شروع ہو جاتے، اعتکاف ختم، جلا بسترا چکن دے گھر ٹر جان، اعتکاف ختم ہو گیا. کیا جمعے کے روز یا عید شب برات کے دنوں میں اپنے لواحقین کی قبروں پر جا کر گل پاشی کرنا شریعت سے ثابت ہے یا نہیں؟ بدعت ہے. کیا ہے؟ بدعت ہے. میرے نبی کسے خاص دن قبراں تے نہیں گئے تے گل پاشی تے دبدیاں سار بھی کرنا جائز نہیں. میں بڑی دیر دا رولا پانا بیان، پر مینوں پتہ جے تجربے ہوندے نے نا بندیاں نوں، مینوں بھی تجربے ہوئے نے. میں قبر تے دعا منگدے ہاں، جدوں پھل پان لگن تے میں منع کر دینا پھل نہ پایا جے، اے سنت تو ثابت نہیں. تے کئی آندے نے اچھا چلو ٹھیک ہے، تے دعا مانگ کے میں جدوں ٹورنا نہ پچھو آ جاندی چلو ہن پا دیو ہن ٹھیک ہے بھائی، چھتر کھاؤ تسی جے تہاڈوں اتنا ہی چاہے. اے بدعت ہے. اے بولو تے اپنا عید تے شبرات تے یا مخصوص موقعوں تے قبراں تے جانا اے بھی سنت تو ثابت. میرے نبی نے مطلقاً حکم دیتا ہے قبرستان جایا کرو تے انہاں اوتھے جا کے انہاں نوں ویکھ کے عبرت حاصل کریا کرو. اے ایتھے آئے نے میں بھی ایتھے ہونا، اے عبرت حاصل کرنی ہے. دعا تے مسیتی بیٹھ کے بھی ہو جانی ہے. ایتھے تسی دعا کرو تواڈے مرحومین نوں پہنچ جانی ہے، گھر بیٹھ کے دعا کرو انہاں نوں پہنچ جانی ہے. دعا واسطے قبرستان جانا ضروری نہیں. قبرستان جان دی اندر حکمت ہے، اوتھے جا کے دیکھو آ چودھری دبیا ہے میں بھی ایتھے ہی ہونا ہے. گل سمجھ آ گئی؟ اے بھی خالی ہاتھ آیا میں بھی خالی ہاتھ ہونا ہے، کوئی شے نال لے کے نہیں ہونا. اے مقصد سی تے اس مقصد کی خاطر جاندیاں رہنا چاہیے. آ عیداں شبراتاں تے جانا اے نبی پاک تو ثابت نہیں. اچھا جی، آپ کسے لکھے جی اللہ تعالیٰ کو دعا کرو 3 بیٹیاں اللہ بیٹا بھی عطا کرے. یا اللہ انہاں نوں بیٹا عطا فرما. یا اللہ جہاں دعا کر دیتی ہے نا تے اگلے رمضان وچ بیٹا لے کے مسیتی آؤ. آمین. اگلے رمضان وچ لے کے انہاں نے نہ ہونا، یہ تو پہلے تو ممکن نہیں. اچھا جی، صحت واسطے دعا کرو بھرا دی اللہ صحت عطا فرمائے. نیک اولاد واسطے دعا کر دیو، میاں دے کاروبار واسطے دعا کر دیو. اچھا جی، آج ساڈے گوانڈی نے عثمان بھائی انہاں دا بیٹا بیمار ہے، او دے واسطے دعا کرو اللہ صحت عطا فرمائے. اچھا جی، دعا کرو جی نہ لے کے میرے بیٹے اسرار نو اللہ اچھی نوکری دے تے ابرار نو انٹرویو جو پاس کرے تے نوکری لگ جائے. جی ماشاءاللہ ویکھو جی ابو بکر سے بھی دعا کرے جی، اسرار ابرار ابو بکر، کیا بات ہے. اللہ انہاں سارے تے رحمت فرما. تے اے اعلان ایک چھوٹا جہا یاد دہانی واسطے
مدرسہ بھی چلتا پیا، زکاتاں صدقے ماشاءاللہ، زکاتاں صدقے خیرات فطرانے یہ سارے کچھ مدرسے دے لگتے ہیں تے اللہ دی رحمت نال کم ہو رہا ہے، تانوں نظر آ رہا ہے تے ایتھے تعاون کرو، زکاتاں اپنی مدرسے جمع کرواؤ، اللہ تہاڈا دتا قبول فرمائے۔ یہ تہاڈیاں زکاتاں صدقیاں نال جڑے بچے حافظ بن جان گے، قاری بن جان گے، عالم بن جان گے، ساری زندگی لئی تہاڈے لئی صدقہ جاریہ بن جان گے۔ دوسرا اعلان کیتا سی تھلڑا حصہ ٹیلاں رہندیاں نے، یہ اینڈ تے رہ گیا کم، یہ ٹیلاں لوانیاں نے انشاءاللہ رمضان تو بعد سارے بھائی بھرپور تعاون کرو۔ ایک خاتون نے 5000 روپیہ مینوں دتا جی آ ٹیلاں چ پا دیا جے، اور بھی کئیاں نے پیسے دیتے نے، کسے 5000 کسے 1000 2000 جننے جوگا کوئی ہے، اللہ سب دا قبول فرمائے۔ یا اللہ جننے بیٹھے نے جو دیندے نے قبول فرما لے، اللہ دے بدلے چ انہاں نوں جنت دے محل نصیب فرما دے۔ جمعے تو بعد ساڈے پٹ صاحب باہر بہن گے، سارے بھائی بھرپور انہاں نال تعاون فرمایا جے تاکہ مسجد دا کام مکمل ہو جائے، اور زکاتاں صدقے ماشاءاللہ جڑا نو مدرسے جمع کرواؤ، اللہ قبول فرمائے۔ یا اللہ جنہ ہون تک تیرے گھر نال تعاون کیتا ہے، مدرسے نال تعاون کیتا ہے، جس اعتبار نال بھی کیتا ہے، اللہ تو قبول فرما لے۔ اللہ انہاں لئی ذریعہ نجات بنا دے، صدقہ جاریہ انہاں واسطے بنا دے، انہاں دے والدین واسطے صدقہ جاریہ بنا دے، انہاں دے بچیاں لئی صدقہ جاریہ بنا دے، اللہ انہاں دے اہل و عیال واسطے خیر و برکت دا ذریعہ بنا دے۔ یا اللہ جننے ایتھے آئے نے تے جڑے ایتھے نہیں، جڑے اپنے اپنے جگہ تے بیٹھ کے سوشل میڈیا تے سن رہے نے، اللہ سب دی مغفرت فرما، اللہ سب نو معاف فرما دے، اللہ سب دے رحمتاں فرما، سب نو شفا عطا فرما، سب دے رزق کاروبار وچ برکت فرما۔ فطرانے دا مسئلہ یاد کر لو، او کدھر رہ ہی نہ جائے۔ فطرانہ اے رمضان وچ آخر تے جا کے عید تو پہلا دینا ضروری ہوندا ہے، عید دی نماز تو پہلا۔ اے ہوندا ہے کہ روزیاں جڑیاں کمیاں کوتاہیاں رہ گئیاں نے، اللہ او دی وجہ تو معاف کر دے۔ فطرانہ دینا کنا ہے؟ جیڑا تے لوگ زیادہ تر گندم آٹا ہی کھاندے نے، اس اعتبار نال 350 روپیہ فی بندے دے حساب نال فطرانہ دین، 350۔ اور جڑے لوگ نال چاول بھی برابر دے کھاندے نے، روٹی بھی چاول بھی، او 550 روپیہ فی بندے دے حساب نال فطرانہ دین۔ پھر ایک باری سن لو، چولاں دے روٹیاں والا بھائیا 550 فی بندہ، اور جڑا کلے آٹے دے حساب نال دے وہ 350 روپیہ فی بندہ۔ اے وے گھٹ تو گھٹ تے ود جنہ مرضی دے دیو۔ ایک بندہ جی میں 10,000 دینا، میں کہا تو 20 دے لے، اللہ دی راہ دینا جنہ مرضی دے لے۔ گھٹ تو گھٹ 350 آٹے دے حساب نال تے آٹے دے چولاں دے حساب نال 550۔ گل سمجھ آ گئی؟ تے جے کوئی کھجوراں کھاندا ہے تے او پھر کو روپیہ 15,000 دے چھڑے۔ ہاں جی کی خیال ہے؟ کھجوراں مہنگیاں بڑیاں نے نا، تے اے حساب نال فطرانہ کڈو، اللہ قبول فرمائے۔ دوسری گل، عید اگر اگلا جمعہ رمضان وچ نہ آیا، کیونکہ پتہ نہیں نا جدوں مرضی چند چڑھا چڑھیے ساڈے تے ماشاءاللہ دے تاج ہی بڑے نے، تے اس واسطے جے اگلا جمعہ رمضان وچ نہ آیا تے عید ہوئی، تے عید انشاءاللہ 6:30 بجے اساں پڑھنی ہے۔ کنے بجے؟ اللہ دے حکم نال 6:30 بجے، 6:03 دے کوئی 1-2 منٹ دا آگا پیچھے ہو جائے تو اللہ معاف کر دے گا انشاءاللہ۔ 6:30 ٹائم نوٹ کر لو، عید الفطر دی نماز شان صحابہ مسجد دے اندر اب میں فقیر پڑھاواں گا انشاءاللہ 6:30 بجے۔ احباب جڑے تشریف لے آنا چاہن بر وقت آ جایا جے، اللہ قبول فرمائے۔ یا اللہ ساڈے روزے قیام قبول فرما، اللہ ساڈیاں زکاتاں صدقے قبول فرما، اللہ سانو معاف فرما دے، اللہ امت مسلمہ دے حال تے رحم فرما، اللہ ساڈیاں سرحداں دی حفاظت فرما، ساڈے ملک دے اندرون بیرون دی حفاظت فرما، سازشیاں تو فسادیاں تو اللہ کافراں دے شر تو سانو محفوظ فرما، اللہ ساڈیاں مسجداں مدرسے محفوظ فرما، اللہ ساڈے ملک دا چپا چپا دی حفاظت فرما، اسلام نو غلبہ نصیب فرما، کفر نو نیست و نابود فرما، اللہ سانو سارے نو معاف فرما دے۔ گناہگار ہاں، خطا کار ہاں، سیاہکار ہاں، پتہ نہیں پھر دن قسمت دوبارہ ہونے نے کہ نہیں، اللہ معاف فرما دے۔ اللہ کئی چہرے جڑے پچھلے سال ساڈے سامنے سن، ساڈے نال سن، اج ایتھے موجود نہیں، دنیا تو جا چکے نے، اللہ کروٹ کروٹ جنت چالا مقام عطا فرما، اللہ انہاں دیاں لغزشاں خطاواں معاف فرما، اللہ سانو بھی معاف فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلق محمد و آلہ وصحبہ۔